تو یہ وہ میں کہانی آپ کے سامنے پڑھتا ہوں، یہ مختصر سی کہانی ہے۔ یہ 1988 میں جب میں سیکنڈ ایئر کا طالب علم تھا، اس زمانے میں اس لیے لکھی تھی کہ میری زبان کو نثر میں پہلے کسی نے نہیں لکھا تھا، تو میں نے جھنگ کی زبان کو نثر میں لکھنے کے لیے یہ پہلی کتاب لکھی، اور یہ ساری کہانیاں جھنگ کے نثری لہجے میں پہلی بار منظر عام پہ آئی۔ کہانی ہے جی نکرے دا ہاسا۔ مہر امجد ہوراں چک ڈبے وچ جمے پلے۔ گھوڑے رکھنا انہاں دا پرانا شوق ہئی۔ گھوڑیاں نال او جنون دی حد تائیں پیار کریندے۔ میں ہوش سنبھالیا تاں مہر امجد دی چاکری دا طوق میرے گل وچ پا دتا گیا۔ ہک مدت خدمت کرن توں پچھے مہر امجد مینوں اپنا خاص نوکر بنا لیا۔ گھوڑیاں دی ٹہل سیوا میری ذمہ واری ہئی۔ گھوڑیاں دے تھان وچ عربی نسل دا ہک نکرا گھوڑا وی ہئی، جیہڑا اپنے حسن تے فن دی مثال ہئی۔ کھیڈن تے بھجن وچ اپنا ثانی ناہی رکھدا تے گھوڑ دوڑ وچ لکھاں دے انعام اکھ نوٹن وچ جت لیاندا ہئی۔ نکرے تے میں جیویں ہک دوجے نوں پا لیا۔ میں اوہدی ہر خاطر کردا، اوہنوں وی میرے نال اجیہا انس ہویا بھئی او جے کدے میں ہک دینہہ وی اوہدی اکھیں توں اوڈھر ہو جاندا تاں او کھاون پیون چھوڑ دیندا۔ میرا وی ڈھیر ویلا اوہدی سنگت وچ ہی گزردا۔ مہر امجد نوں تے سارے ہی گھوڑے پیارے ہن، پر نکرے دی تاں گل ہی ہور ہئی۔ اپنے ہتھیں اوہنوں مصالحے دیاں پنیاں، بداماں دیاں گلیاں تے مکھن دے پیڑے کھویندا۔ اوہنوں جھریٹ وی آ ونجے ہا تاں مہر نوں ساری ساری رات نیندر ناہی آندی تے پاسے پرتیندیاں اوہدی رات دھم ویندی۔ نکرے دے نصیب، ہک دینہہ اس بھاج بھجنی ہئی۔ اساں ویلے سر میدان اچ اپڑ گئے۔ ڈھول پئے وجدے ہن۔ نکرے وی ڈھول دی تھاپ تے نچدا ٹپدا میدان اچ آ گیا۔ اوڑک بھاج شروع ہوئی۔ آدھی پادھی تائیں نکرے کسے دوجھے گھوڑے نوں پیراں دی دھوڑ نال وی نہ رلن دتا۔ ہر بندے بشر دی زبان تے ہکو نعرہ ہئی، جیو نکرا، واہ او نکرا۔ پر رب جانے کس بد نظرے دی نظر لگی جو اچن چیت نکرے نوں ٹھڈا آ گیا۔ او منہ دے بھار ڈھاندا ڈھاندا بچیا تے لنگاون لگ پیا۔ ساڈے رنگ اڈ گئے، میرے گلے نوں رگ بھری گئی، بازی پرت گئی، جت ہار بن گئی، مقدر کڑم بن گئے۔ سارے گھوڑے اگاں لگ گئے، پر نکرا او لنگاندا لنگاندا کھلو گیا۔ ساری دنیا نکرے ول بھج پئی۔ میں اگاں ودھ کے اوہنوں گل نال لا کے آکھیا، ایہہ کی کیتے یار؟ میرے ایہہ بول سن کے اوہدی اکھاں وچ اتھرو آ گئے اور اس سر نیواں سٹ لیا تے میرے پنڈے نال تھوتھنی رگڑن لگ پیا، جیویں آکھ رہیا ہووے، ایمان نال ایہدے وچ میرا کوئی دوش نہیں۔ اساں ساریاں رل کے اوہنوں نال لیا تے پنڈ ول ٹر پئے۔ پنڈ اجے کلہ سارا پدھ ہئی۔ مہر امجد وی اپڑ پیا، بندوق اوہدے ہتھ اچ ہئی۔ للکر کے بولیا، خبردار، اس کلموئے نوں تساں پنڈ وچ واڑیا تاں۔ ایہہ ساڈی پگ اج مٹی وچ رول چھڈی اے۔ اساں ایہدا نکما وجود ہن دنیا تے برداشت نہیں کر سکدے۔ اجے منت ترلے دے اکھر ساڈی زبان تے آئن جو مہر نکرے تے ات ورتی دو فائر کھولے۔ مینوں انج لگا جیویں دو انگارے میرے کلیجے وچ لہہ گئے۔ نکرا بھوئیں تے آ پیا۔ میرے دل دی کوٹھی مودھی آ پئی۔ اکھیں وچ خون لہہ آیا۔ دل وچ آیا تاں سہی بھئی اس بے مہرے مہر دے ساہ پی لواں، پر میرے ہتھاں دیاں انگلیاں حلقے بنیندیاں رہ گئیاں تے مہر پنڈ نوں ٹر گیا۔ بھلا کمی دا ہتھ مہر دے گلوین تائیں اپڑدا وی تاں کیویں اپڑدا؟ ڈھیر نمک حلال مہر دے نال ٹر گئے تے میں نکرے دے انجام تے وین پاون لئی کل مکلا رہ گیا۔ اوہدے ہالی کئی ساہ باقی ہن۔ میں اوہدا سر چا کے جھولی وچ رکھیا تاں حیاتی تے موت دی کشمکش وچ رجھے سجن دی اکھیں وچ ہک عجیب جیہی بے وسی، پر ہوٹھاں تے ہک ہلکا جیہا ہاسا ویکھیا۔ اوہدا ایہہ ہاسا میری سمجھ وچ اکا نہ آیا۔ میتھوں ہک لحظہ دور رہ کے اودھر ونجن آلا بیلی اج مینوں نت دا وچھوڑا دیندا پیا ہئی۔ ہن نکرا لما لیٹ کے بہوں دور ٹر گیا۔ اوہدی بوتھی بھوئیں تے آ لگی، پر جاندی وار دا اوہدا ہاسا ہک پھانس بن کے میرے سینے وچ رڑکن لگ پیا۔ حیاتی دے ڈنگ اوکھے سوکھے نبھن لگ پئے۔ پر پتہ نہیں کیوں اٹھیندیاں باہندیاں نکرے دا اوہ ہاسا مینوں ہر ویلے ڈنگدا رہندا۔ مڑ سیالے دی ہک ہنیری رات آئی۔ میں کم دھندے توں ویہلا ہو کے اپنی جھگی وچ جا ستا۔ ادھی رات اگے، ادھی پچھے، میرے پنڈے دا کھبا پاسا سیں گیا۔ ہلایاں نہ ہلے۔ میری سر تے بانہہ۔ دھمی کم تے وی نہ ونج سگیوم۔ ماہر نوں خبر ہوئی، اوہنے ہک حکیم گھل دتا۔ میری نبض ویکھ کے حکیم ایہو جہی صورت بنائی جیویں اوہدے اگلے پچھلے مر گئے ہوون۔ ماہر نوں وی پتہ لگ گیا بھئی مینوں فالج ہو گیا ہے تے ہن کہیں کم جوگا نہیں رہیا۔ چار ڈنگ تاں اس وی میرے گزری نوں ویکھ کے صبر کیتا، پر اخیر ہک دینہہ آکھن لگا، "ناصر، توں ساڈی بہوں ادھاری کیتی ہے، اساں وی تیرے نال گھٹ کائی نہیں کیتی۔ پر ہن گل ایہہ ہے جو سانوں بندہ اوہ چاہیدا ہے جیہڑا نس بھج کے کم کار کر سکے۔ اگاں توں آپ سمجھدار ہیں۔ چنگا، میں ہن چلنا۔" میں ہکا بکا رہ گیوم، نہ کئی آوے، نہ جاوے۔ وڈے ترلے کیتے جو ایس عمر تے ایس حالت وچ میں کیہڑے پاسے جاواں؟ پر ماہر پیراں تے پانی نہ آون دتا۔ اپنی ایڈی بے وسی اتے میریاں اکھیں وچ ہک واری ہنجواں دا ہڑھ آ گیا۔ ایہدے نال ہی بندے دی شاہی تے رب دی بے پرواہی اتے ہاسا وی آ گیا۔ میرے ایان کھل گئے۔ تاریاں دی نمی نمی لو وچ یاداں دی تاکڑی وچوں میں جھات ماری۔ نکرا ہن وی ہسدا پیا ہائی۔ شکریہ جی۔